تے انہاں دی تلاوت شروع کر دیو آؤ نا قرآن تو پوچھ دیا جیڑا آمینہ دی گود دے اندر آئے وہ کون ہے میں کیا قرآن ذرا محبوب دا نام دس قرآن کہندے محمد رسول اللہ اچھا میں کہ دی نبوت دکھا قرآن کہندے یا ایوہ النبی اچھا دی رسالت دکھا قرآن کہندے یا ایوہ الرسول اچھا دے آن دا مقصد دس قرآن کہندے وما ارسلناک الا کافۃ للناس اچھا دی شان سنا قرآن کہندے وما ارسلناک الا رحمۃ للعالمین اچھا معبود دی اکھیاں دکھا قرآن کہندے ما زاغ البصر اچھا دی زلفاں دکھا قرآن کہندے واللیل اذا سجا اچھا معبود دا سینہ دکھا قرآن کہندے الم نشرح لک صدرک اچھا محبوب دے ہاتھ دکھا قرآن کہندے وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی اچھا قرآن محبوب دے قدم دکھا قرآن کہندے لا اقسم بہذا البلد اچھا قرآن محبوب دیا بیٹیاں دا ذکر کر قرآن کہندے وبناتک اچھا قرآن نبی دی ازواج دا ذکر کر قرآن کہندے یا نساء النبی لستن کأحد من النساء اچھا قرآن نبی دا میلاد دکھا قرآن کہندے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی اچھا قرآن محبوب دی ہجرت دکھا قرآن کہندے زفرغ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اچھا قرآن محبوب دے یارہ دا ذکر کر قرآن کہندے اشداء علی الکفار والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا اچھا قرآن محبوب دے یارہ دا شان سنا قرآن کہندے رضی اللہ عنہم ورضوا اچھا قرآن محبوب دے یارہ دے گھوڑیاں دا ذکر کر قرآن کہندے واللادیات ذبحا فالموریات قدحا فالمغیرات صبحا اچھا قرآن مصطفیٰ دے شان بھی سنا دلہ مصطفیٰ دا مقام بھی سنا دلہ مصطفیٰ دا حسن بھی سنا دلہ یارہ دا ذکر بھی کر دیتا ہون ذرا گشتوری آلے پوچھ دے محبوب دا عقیدہ دکھا قرآن کہندے میں ذرا کھول کے محبوب دا عقیدہ سنانا چاہتا تاکہ گشتوری آلے دا بھائی عقیدہ بن جائے واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون جو عقیدہ سننا چاہنا پھر قرآن کہندے تبارک الذی بیدہ الملک وہو ولی نہیں وہو غوث نہیں وہو قطب نہیں وہو بلال نہیں وہو اعلیٰ نہیں وہو ادنا نہیں وہو عظیم نہیں وہو خطیب نہیں وہو علی نہیں وہو علی کل شیء قدیر